علم عین مکمل ہے عارفاں دا، فانی اپنا جنہاں وجود کیتا۔ ذات حق دی وچ فنا ہو کے، ہونا اپنا جنہاں نابود کیتا۔ صبغت اللہ دے رنگ نوں ویکھدے نیں، حاصل اپنا تداں مقصود کیتا۔ امیر الدین وجہ اللہ دی لین لئی، جنہاں حق نوں عین موجود کیتا۔ وضو نال توحید دے کرن جیہڑے، قائم انہاں دی ہوندی صلوات یارو۔ ہتھ پیر خدا دی ذات دے نیں، سر توں پیراں تک رب دی ذات یارو۔ وہم دوئی وچ ہوئے فنا جیہڑے، پلے رہ گئی بعد دی بات یارو۔ امیر الدین جو عہد نوں توڑ بیٹھے، ماڑی انہاں دی ہوئی برات۔